ایک وینڈ کرنے شبیر کے بدن میں جو ہے خون رہ گیا رومنہ وے فقط ہے کر دے میں شبیر کے بدن میں جو ہے خون رہ گیا وہ شام میں سجاد کی آنکھوں سے بہہ سیدہ توڑا پرسا قبول فرماوے ہاتھ مک گئی بھیڑ دی ہاتھ مک گئی بھیڑ دی غربت دی ڈٹھاؤ تھینداؤ قتل بھرائے 8 پار دے بعد آئیے لاؤ شیوتے اینج روج گئی لاؤ شیوتے انج روج گئی او لتھیوں پر رگ وچ او محمل تو پتھرا دے دھی زہرا کم کیڑا کیتا ہے ہاتھ چوم کے ویر نمازی دے بیٹھی پوچھ دیئے شام دا صدقے میں بسم اللہ کراؤ ہاتھ چوم کے ویر نمازی دے بیٹھی پوچھ دیئے شام دا میں بسم اللہ کراؤ توڑیاں دھیاں دے پردے ہون میرے حصے دے آسو آ گئے جڑا ہن تک نے میں رو سکے مقتل چو ٹر کے علی اکبر دی جاگیر چاہیے علی دیاں دھیاں بابا جی ایک کتاب دی نہیں 5 کتاباں دی تاریخ بیان پہ کردہ ہوں جیڑی بہن بیرا دی لاش تے آئی ہے مرضی نال نے رونی نہ کوئی ماں پتر نو مرضی نال رونی ہے تیرے تے میرے 2 امام حسین چوتھا تے 5واں امام نہ حسین دی لاش تے آئے نہ اکبر دی لاش تے آئے نہ اونو محمد دی لاش تے آئے میرے تے سوال کرو مدر عباس دسا کتھا آئے بابا آؤ میں تن دسا اتھا آئے جتھا علی دیاں دہیاں دا برکا ستا ہویا وفا دا کعبہ سمجھ کے دعا امامہ طواف کرنا شروع کی دے صدوہ جگر پیوں دے پتر والے جناب سجاؤ زمین دے بیٹھیں ردے جناب سجاؤ دے ودین چاچے عباس دی لاش تھے سید وین کر کے آتے میں دے پیوں دی کمار دا زور چاچا تے جرنائل غریب سگوادا او تے کنڈ سڑایا کہ اللہ برکاوے چبان دے آن دی مادا سب کے نہیں میر دی لاش تو بین اٹھی دی کا آنون نکول دنیا دا چاچا پچھڑیوں آیا پئی امل مسا ایب پوچھ دیئے پاند کی تنائے شام دے جڑی آدھی رہی ہے میں نڈجا تیرے حاضرت کربلا تو رہی ہے